بسم اللہ الرحمن الرحیم۔ ٹھنڈے ٹھنڈے بیٹھے جی، سردی تو چلی گئی ہونا ہے۔ اسٹیج تے ماشاءاللہ شیر ربانی مولانا محمد حنیف ربانی صاحب تشریف فرما نے تے انہاں دی موجودگی چ تانوں اطمینان اور خوشی محسوس کرنی چاہیے۔ میں پرسوں ترسوں فیس بک کھولی تے مولانا دی 1992 دی تقریر سامنے آ گئی، 1992 دا بیان، تے میں وہ بڑی خوشی نال آپ دے کلینک تے بیٹھا سندا رہا تے بڑا محظوظ ہوندا رہا۔ تے ایک لمبا عرصہ اللہ پاک جنہوں نیکی دی توفیق دے وے اور اس فیلڈ دے شاہ سوار خطابت اللہ نے بنایا مولانا منظور صاحب اور مولانا ربانی صاحب، اللہ نے انہوں بڑا وقت دیتا ہے، بڑا ملکہ دیتا ہے۔ دعا ہے اللہ پاک اے سرمایہ اہل حدیثاں دا اور دین دا انہاں دا سایہ تا دیر ساڑے تے قائم و دائم رکھے، اور انہاں دی خدمات نو اور دین حنیف دی سربلندی واسطے مسائی جمیلہ نو اللہ پاک اپنے بارگاہ شرف قبولیت نال ہمکنار فرمائے، نظر بد تو اور کسی بھی قسم دی ریاکاری تو شیطان دے وسوسیاں تو اللہ پاک محفوظ فرمائے۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رضی اللہ عنہم ورضوا عنہ، قال النبی صلی اللہ علیہ وسلم لا تسبوا اصحابی فإنهم خياركم، وقال النبي صلى الله عليه وسلم إذا سمعتم الذين يسبون أصحابي فقولوا لعنة الله على شركم۔ ہر قسم دی تعریف، تمجید، تقدیس اور کبریائی بڑائی اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے، جو کل کائنات دا خالق، مالک، داتا، رازق، پروردگار اور موجد ہے۔ بیش بہا درود و سلام رحمت کائنات، فخر موجودات، احمد مجتبیٰ، شاف روز جزا، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے۔ چونکہ میں تہاڈا مقامی دوست ہاں، معزز علماء کرام، مہمانان گرامی اور تہاڈے مابین زیادہ دیر تک حائل نہیں ہونا چاہتا، اور مہمانہ دا حق میں استعمال نہیں کرنا چاہتا۔ انشاءاللہ تسی انہاں دے خطابات تو استفادہ کرو گے۔ میں مبارکباد دینا محترم قاری عبدالرحمن سلفی صاحب اور میرے بھائی محمد جاوید، ڈاکٹر محمود صاحب اور انہاں دے معاونین اور ٹیم، جنہوں نے ماشاءاللہ پروقار اور پر رونق، عظیم الشان مقصدیت اور حاضری دے اعتبار نل
یہ ایسا پروگرام منعقد کیتا ہے، اللہ پاک انہاں دی بھجنس اور انہاں دی تڑپ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ میرے بھائیوں، اللہ تعالیٰ دی ذات تو بعد اگر کسی ہستی دا مقام ہے او سرور انبیاء احمد مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تو بعد اللہ نے روئے زمین تے شان، مرتبت، عظمت اور عزت دے اعتبار نال کسی نو آلہ بنایا ہے تو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے شاگردان حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام نے۔ صحابی اس شخص نو کیا جاندہ ہے جنہیں حالت ایمان وچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دیدار کیتا ہوئے اور چہرہ پر انوار دیاں ضیاء پاشیاں کیتیاں ہون اور حضرت دا رخ مبارک دیکھیا ہوئے، پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ایمان لیا کے مسلمان ہویا ہوئے، اس شخص نو کیا جاندہ ہے صحابی۔ صحابہ اکرام دی تعداد کم و بیش 1,40,000 ہے، اور صحابہ اکرام چوں ہر اعتبار نل اپنے رتبے، ایمان، السابقون الاولون دی فارس چوں نمبر اول، پہلے نمبر تے اگر کوئی صحابی ہے تو احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ابو بکر صدیق رضی اللہ تعالی، اور یہ سارے صحابہ نبی علیہ السلام دے آپ دے جمعے دے سامعین رہے اور قرآن دے پہلے مخاطبین رہے، حضور دے شاگردان، اے قرآن دے پہلے حفاظ اکرام نے، اے نبی علیہ السلام دے دین دے پہلے مجتہد اور فقیہ نے، اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین دے پہلے مبلغین نے، اور اے حضور علیہ السلام دے ہر قدم تے آپ دے یمین و یسار رہے، میدان جہاد اور میدان کاردار سجانے والے حضور علیہ السلام دے صحابہ اکرام، اپنا تن من دھن جانا دیاں قربانیاں دینے والے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام نے مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، اور تاریخ اٹھا کے دیکھو کہ بر صغیر پاک و ہند وچ اگر اسلام اور لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا پرچار ہویا اور آج کروڑوں دی تعداد وچ مسلمان اس خطے وچ موجود نے، تے اس خطے دے وچ دین دی آبیاری کرنے والا رسول اللہ دا ایک صحابی آیا، گویا کہ ہر اعتبار نل، قربانیاں دے لحاظ نل، ایمان دے لحاظ نل، اخلاص دے لحاظ نل، اور دین دے مجاہدین اور دین دے غازی بننے والے میرے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام نے۔ آج اللہ تعالیٰ نے جنہ دے مرتبے قرآن وچ اور رسول اللہ نے جنہ دیاں شانہ حدیث بیان فرمائیاں، اس پاکستان دے وچ ایک ٹبر جو اندروں باروں کالے نے اور اپنے منہج دے وچ انہاں دے کرتوت سیاہ اور کالے نے، او جناب صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین تے سر عام ببانگے دہل تبرے بول رہے نے، اور جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی تکفیر کر رہے نے، امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی عصمت سوالیہ نشان اٹھا رہے نے، اور ناپاک داغلان دی ناکام جسارت اور کوشش کر رہے نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو جناب غاصب ڈکلیئر کرن دی کوشش کر رہے نے، خلفائے راشدین دی محبت، مروت، الفت، مبدت، بھائی چارے اور اخوت نو جناب اے شکوے اور شکایتاں دی نظر کرن دی کوشش کر رہے نے۔ اور انشاءاللہ یاد رکھو جب تک کرہ ارض تے اور پاکستان پوری دنیا چ اہل سنت والجماعت یعنی کہ منہج قرآن و سنت والے لوگ اہل الحدیث دا ایک بچہ اور بوڑھا اور نوجوان موجود ہے،
اسی انشاءاللہ عظمت صحابہ دا پھریرا دنیا وچ لہران دے رہاں گے اور صحابہ اکرام دے نموز دا ہر قیمت تے دفاع کرتے رہاں گے اور انہاں دا تعاقب کرتے رہاں گے اور جب تک انہاں نو سرعام بے نقاب نہ کر دیتا جائے اور سلاخاں دے پیچھے اور قادیانیہ دی طرح انہاں نو جناب سیاسی اور حکومتی لیول تے کافر نہ ڈکلیئر کر دیتا جائے اسی ہر پلیٹ فارم تے آئینی طریقے نال اور قانونی طریقے نال ایجیٹیشن دے اعتبار نال دلائل دی دنیا وچ انشاءاللہ انہاں دا پیچھا چھڈاں گے پتہ نہیں انہاں بدبختاں نو کی سجی کہ اے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نو پہ گیا جنہاں دیاں صفتاں اللہ قرآن دے پاریاں وچ بیان کردا ہے قرآن اعلان فرما رہے ہیں فرمایا بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ پاک فرماندے نے میرے نبی علیہ السلام دے صحابہ اللہ انہاں تے راضی ہے اے اللہ دی ونڈ اور تقسیم تے راضی نے اللہ انہاں دے ایمان تے راضی السابقون الاولون ہون دے خطاب اور لقب تے راضی رب العالمین انہاں دیاں خدمات تے راضی اللہ انہاں دے خون دین تے راضی انہاں دی تہجد گزاری تے راضی انہاں دا قرآن نال پیار پان تے راضی نبی علیہ السلام دیاں حدیثاں دی عملی تفسیر بنن تے راضی قرآن کہہ رہے ہیں میدان جہاد سجان تے راضی محمد کریم علیہ السلام دے محبت کرن تے راضی فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ 1,40,000 صحابہ انہاں تے رب راضی تے اے رب دی ونڈ اور تقسیم تے راضی کتے قرآن ایویں بولیاں پا رہے ہیں فرمایا بسم اللہ الرحمن الرحیم وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل اللہ پاک فرماندے نے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل فرمایا محمد اللہ دے رسول نے تے جڑے انہاں نال ایمان لے آئے نے ایمان لے آئے نے فرمایا او نبی علیہ السلام دے صحابہ ہر اعتبار نال اللہ دے نزدیک پیارے بندے نے برگزیدہ بندے نے انہاں دیاں پیشانیاں تے سجدیاں دے عبادت گزاری دے نشان موجود نے اور انہاں دیاں مثالاں صرف قرآن دے پاریاں وچ نہیں انہاں دے تذکرے صرف قرآن دیاں صورتاں وچ نہیں انہاں دی صفات صرف قرآن دے اور حق وچ نہیں بلکہ اللہ نے نبی علیہ السلام دے صحابہ دے اخلاص اور صفات اور کردار دی تذکرے پہلیاں کتاباں میں تورات وچ بھی کر چھڑے نے تے انجیل وچ بھی کر چھڑے نے صحابہ اکرام دے تذکرے تورات وچ بھی نے تے انجیل وچ بھی نے نبی علیہ السلام نے فرمایا اصحابی کالنجوم اے میرے صحابہ آسمان نبوت دے درخشندہ ستارے نے فَبِأَيِّهِمُ اقْتَدَيْتُمْ اِحْتَدَيْتُمْ انہاں چو جدے بھی پیچھے لگو گے تو انہوں راہ حق دکھائے گا راہ توحید دکھائے گا راہ رسالت دکھائے گا راہ نجات دکھائے گا راہ قرآن دکھائے گا اور راہ جنت دکھائے گا فَبِأَيِّهِمْ اقْتَدَيْتُمْ
اہتدیتم میرے صحابہ دے پیروکار بن جاؤ، مننے والے بن جاؤ، انہاں دی سیرت طیبہ نو اڈاپٹ کرنے والے بن جاؤ، انہاں دے اخلاص نو اپنانے والے بن جاؤ، اور انہاں دی دین نال محبت نو اپنانے والے بن جاؤ، شمع رسالت دے پروانے صحابہ اکرام دی طرح بن جاؤ، تسی ہدایت پا جاؤ گے۔ انہاں دی منزل مقصود بھی جنت ہے تے انہاں نو منن والیاں دی منزل مقصود بھی جنت ہے۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، تسی ہدایت دی راہ پانا چاہتے ہو تے اصحاب رسول جیسا ایمان اور اصحاب رسول جیسا کردار اور اصحاب رسول جیسا اخلاص بنا لو۔ اچھا جی، جنہ دیاں صفتاں، جنہ دا ایمان میں آری، جنہ دیاں صفتاں میں آری، جنہ دیاں محبتاں میں آری، اور سٹنڈر دا جنہ دا کریکٹر اور کردار ہے، اور صحابہ اکرام نو نعوذ باللہ بک بک کر کے گالم گلوچ سب و شتم کرنی چاہیے دیئے، یا ان صحابہ اکرام تے رضی اللہ عنہم ورضو عنہ پڑھنا چاہیے دے؟ انہاں دے رضی اللہ عنہم جو اللہ نے کہہ دیتا ہے تے مسلمان تے ہوئے نا جیڑا نبی دے شاگرداں نال پیار کرے۔ اے تسی ماضی وہی دیکھے ہے، ایک خنزیر صحابہ دی توہین کرنے والا آصف حلوی اور حکومتی ایوانہ وچ ایسے گماشتے بیٹھے نے جن نے صدیق اکبر دے ایمان تے شک کیتا اور تکفیر دا فتوہ لایا، انہوں راتوں رات جناب تیارے دے بٹھا کے دے فرار کر دیتا گیا، انہوں ملک چوں دوڑا دیتا گیا، جس وقت تعاقب ہون لگا تے پھر انہوں پجا دیتا گیا۔ اس ملک دے وچ دو نصور اسلام دے چہرے تے داغ نے، ایک قادیانی، اللہ دا شکر ہے انہوں نے کافر ڈکلیئر کر دیتا گیا آئین پاکستان چ، اور ایک صحابہ اکرام دے دشمنان صحابہ۔ اللہ پاک صحابہ اکرام دیاں قربانیاں اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ کی کہندے ہیں کہ جی نہیں جی اقتدار جڑا سی وہ خلافت سب تو پہلے خلیفہ بلا فصل حضرت ابو بکر صدیق نو نہیں، خلیفہ دوم حضرت عمر فاروق نو نہیں، خلیفہ سوم حضرت عثمان غنی نو نہیں، خلیفہ چہارم حضرت علی المرتضیٰ نو نہیں، بلکہ کی ہونا چاہیے خلیفہ بلا فصل کہ رسول اللہ تو بعد پہلے خلیفہ حضرت علی ہونے چاہیے سی، بلکہ ہینسن وہ کہندے نے ہینسن کی ہویا کہ انہوں نے حق غصب کر لیا، اور کدی باغ فتح دا بہانہ بنا کے صدیق اکبر تے کیچڑ اچھالن کہ فاطمہ الزہرا اپنے باپ دی وراثت لین واسطے حضرت ابو بکر دی عدالت وچ گئی، صدیق اکبر نے چڑکیا، انہیں دی کتابیں لکھا ہے نعوذ باللہ تھپڑ رسید کیتا، نعوذ باللہ استغفر اللہ۔ بی بی فاطمہ الزہرا دے بال نوچے اور کھینچے، اس تو بڑا جھوٹ اس کائنات وچ نہیں ہو سکتا، کیونکہ جو تو قرآن نے کہہ دیتا ہے رحماء بینہم، تے قرآن دے لفظاں دے وچ صدیق اکبر حسنین کریمین نال محبت کردہ سی، اہل بیت نال محبت کردہ سی، سیدہ زہرا دا احترام کردہ سی، امی عائشہ دا بابا، سارے نبی علیہ السلام دے خانوادے دے ایک ایک فرد دا احترام کردہ سی، بلکہ اسی جدو نماز پڑھنے ہیں اور اس نماز نو صدیق اکبر بھی پڑھتا سی، تے نماز پڑھ کے اسی کی کہنے ہیں اللہم صلی علی محمد و علی آل محمد، اور جدو صدیق اکبر رضی اللہ عنہ نماز پڑھ دے ہونگے، کیا نبی دی آل نال محبت اور نبی دے آل دے احترام دا نغمہ درود ابراہیمی دی شکل دے وچ نہیں گاندے ہونگے؟ تے خلیفہ اللہ نے ابو بکر صدیق نو پہلے بنایا ہے، حضرت عمر نو دوجا بنایا ہے، عثمان غنی نو تیجا بنایا ہے، علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ نو چوتھا بنایا ہے۔ ان دے وچ کسی دا کی قصور ہے؟ ایویں حسد کردے پھرو، بغض کردے پھرو، سڑدے پھرو اور اپنا ایمان گواندے پھرو اور اپنے اندر دی قدورت دا اظہار کردے پھرو۔ صحابہ اکرام دی عظمت دا مطلب بالکل صاف شفاف اظہر من الشمس ہے، انہوں آلودہ کرن دی کوشش نہ کرو، بلکہ ایسی دے کہنے ہیں کرنے سب ایک ہی مشعل کے، ابو بکر عمر عثمان و علی با مرتبہ ہیں یاران نبی،
ہے فرق مراتب چاروں میں. اسی تے اعلان کرنے ہم ساڑھے علماء کرام بھی محبت دے نغمے گاندے نے. اسی کہنے ہم ہر چمن چمن ہر کلے کلے ہر نگر نگر ہر گلے گلے ابو بکر عمر عثمان علی ابو بکر عمر عثمان علی ایک میرے نبی دا ہم سفر او سونا ایسا دا بابا ابو بکر جیڑا پھر گیا نبی نل گلے گلے ابو بکر عمر عثمان علی او سونا عمر بہادر ایک میرے نبی دا یار پیارا او جیدہ نا سن کمب داسی کفر بھی سارا سن عمر بہادر رب دا ولی ہر چمن چمن ہر کلے کلے ابو بکر عمر عثمان علی ایک شرم و حیا والا نسب العین عثمان پیارا ذوالنورین بیت جد کی تھی حضرت علی بیت جد کی تھی حضرت علی ہر چمن چمن ہر کلی کلی ابو بکر عمر عثمان علی. انشاءاللہ اسی نبی دے شاگرداں دا نام بلند کر دے رہاں گے. جیڑا انہاں نال دشمنی کرے گا او دی گت بنا دے رہاں گے, بے نقاب انہوں کرتے رہاں گے, او دا تعاقب کرتے رہاں گے. اللہ صحابہ اکرام دا نام اور بلند فرمائے, انہاں دا احترام اور مقام اور بلند فرمائے, انہاں دیاں قبراں تے رحمتاں, انہاں دے جین تے رحمت, انہاں دے مرن تے رحمت, انہاں دی خدمات تے رحمت, انہاں دی زندگی دے ایک ایک لمحے سنہری حروفاں دے نال اور سنہری سونے دے قلم دے نال صحابہ اکرام دیاں قربانیاں اور زندگی لکھن دے قابل ہے. تے جڑے انہاں لے بغض رکھن گے انہاں دے جمن تے لعنت, انہاں دے مرن تے لعنت, انہاں دے جین تے لعنت, انہاں دیاں قبراں تے لعنت, انہاں دے منہج تے لعنت, انہاں دے دستور تے لعنت, انہاں دے منشور تے لعنت, انہاں دے وڈیریاں تے لعنت, انہاں دے کتاباں تے لعنت, انہاں دے لٹریچر تے لعنت اور انہاں دی ہر ادا تے لعنت. صحابہ اکرام تے اللہ دی صدا رحمت نازل ہوئے گی, انہاں دیاں قبراں تے صدا رحمت نازل ہوئے گی انشاءاللہ. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. جتھے پھرتی رہی سرکار میری او تھاما رب وکھا دتیاں, کاٹ ملے گا تہانوں اے تیار میاں, سڑک روڑ تے کھڑیاں بازار میاں, کاٹ ملے گا تہانوں اے تیار میاں, سڑک روڑ تے کھڑیاں بازار میاں, مشتاق محمدی دکان پچھی یار میاں, تقریرہ نظماں انا برا دتیاں, مشتاق بائی تو کاٹ لے جامی تو آپ سنی تے آغاز سنامی تو, آواز اچھی تے صاف ازمامی تو, گھر گھر مشہوریاں کرا دتیاں, واہ سونی سجائی اے دکان میاں, دین کتاباں تے نویں قرآن میاں, واہ سونی سجائی اے دکان میاں, اسلامی کتاباں تے نویں قرآن میاں, خال شہد بھی ملدا کری دھیان میاں, مسوا کا ٹوپیاں کھجوراں رکھا دتیاں, جائے نماز تے موزے دستانے جی, مال دے عطر بھی لے کے پروانے جی, جائے نماز تے موزے دستانے جی, مال دے عطر بھی لے کے پروانے جی, میمری کارٹ برامن مستانے جی, میمری کارٹ برامن مستانے جی, جنہ دین نال محبتاں پا دتیاں, جتھے پھردی رہی سرکار میری او تھاما رب وکھا دتیاں. سلام علیکم.